بسم الله الرحمن الرحيم او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو مار آیا، ہن دوجا نبی جگتے آ کوئی نہیں سکدا، میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ حضرات گرامی، اللہ تعالیٰ نے انسان دی رشد و ہدایت واسطے بے شمار انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا، لیکن امام الانبیاء سید الانبیاء جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو سب تو آخر اندر بھیج کر کے اللہ تعالیٰ نے میرے نبی نو سارے نبیاں دا سردار بنا چھڑیا۔ اے شان ہے میرے پیغمبر دی آئے بعد اندر، لیکن شان عظمت سب نالو اعلیٰ اور سب نالو بلند۔ کتنی آپ دی شان بلند کہ کائنات دے رب نے اعلان فرمایا، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوب اسا تواڈے ذکر نو بلند کر چھڑیا۔ کتنا بلند کیتا، جتھے تک رب دی خدائی ہے اتھو تک میرے محمد دی مصطفائی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مشرق دے اندر ذکر مصطفیٰ، مغرب دے اندر ذکر مصطفیٰ، شمال دے اندر ذکر مصطفیٰ، جنوب دے اندر ذکر مصطفیٰ، ازانہ دے اندر جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، نماز دے اندر جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، اسی طرح کلمے دے اندر جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، زمین تے جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، آسمانہ تو اوپر جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، قبر اندر جتھے ذکر مصطفیٰ جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، حشر دے اندر جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ، حتیٰ کہ جنت دے اندر جتھے ذکر خدائے اوتھے ذکر مصطفیٰ۔ جا نوٹ کر کے لے جا میرا عقیدہ، او تھا ہی نہیں ہے جتھے میرے پیر محمد دا نا ہی نہیں ہے۔ مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ دی شان اتنی بلند ہے کہ کائنات دے رب نے اعلان فرمایا، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوب اسا تواڈے ذکر نو بلند کر چھڑیا۔ حضرات کتنا بلند ہے، کائنات دے رب نے اتنا بلند کیتا کہ اتنیاں بلندیاں نو اور کوئی نہیں پہنچ سکیا۔ اتنا آپ دا ذکر بلند، بڑے بڑے آپ دی عظمت شان اور مقام نو بیان کرن والے آئے اور چلے گئے، بیان کر دے رہے، لیکن آخر تے یہی کہہ گئے، محبوب تواڈی شان اتنی بلند ہے کہ تواڈی شان نو بیان کرن دا کوئی انسان حق ادا ہی نہیں کر سکدا۔ حضرات سوال پیدا ہوندا ہے، جدو سی حق ادا ہی نہیں کر سکدے پھر بیان کیوں کرنے یا؟ حضرات ساڑھے بیان کرے یا آپ دی شان بڑھ نہیں جاندی، آپ تے پہلے ہی وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ دی شان والے نے، لیکن جیڑا بندہ سرکار دی شان بیان کردہ ہے، شان نبی پاک دی بیان کردہ ہے،
اللہ بیان کرن والے دی شان نو بلند فرما دیندے نے. یہی وجہ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ نو فرماندے نے ما امدحت محمدن بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمد صلی اللہ علیہ وسلم. لوگوں میں نبی پاک دی شان نو تاں بیان نہیں کردہ کہ میرے بیان کریاں آپ دی شان بڑھ جان دیئے. فرماندے میں تاں بیان کرنا شان نبی پاک دی بیان کرنا اللہ میرے اشعار دی عظمت نو بلند کر دیندے نے. حضرات سوال کرنا چاہنا کہ جنہ دی شان بیان کریا بیان کرن والے دی شان بڑھ جان دیئے. خود اندازہ لگاؤ میرے محمد دی شان دا عالم کی ہوئے گا, میرے محمد دے مقام دا عالم کی ہوئے گا. مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات توجہ کر دے جانا کتنی میرے پیغمبر دی شان عظمت بلند دے. حافظ ابن کثیر رحمہ اللہ نبی پاک دی شان نو چند جامع الفاظ اندر بیان کر دینے. انہاں دی اندروں چند الفاظ چند جملے میں تواڈے سامنے رکھنا چاہنا. فرماندے لوگو تواڈے کولو کوئی پوچھے تواڈے نبی کون نے, اپنے نبی دا انج تعارف کراؤ فرسول محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. فرماندے لوگو آکھو جناب محمد ساڑھے نبی نے صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا صرف نبی ہی نہیں بلکہ خاتم الانبیاء. آپ خاتم الانبیاء نے, آپ تو پہلے نبی آمدے بھی رہے نبی جاندے بھی رہے, اپنے اپنے علاقے وال اپنی اپنی بستی وال آمدے رہے جاندے رہے. لیکن جدو سرکار آگے ہن آپ دے آم تو بعد قیامت تے آ سکدی ہے. ایک کاری سارے مل کے بولو کوئی دوسرا نبی آ سکدا. حضرات اس طرح نہیں پیار اور محبت دے نال میں کہاں گا تاجدار ختم نبوت تسی دو واری دونوں تنو بلند کر کے کہنا زندہ باد. مل کر کے بولیے تاجدار ختم نبوت. حضرات گرامی پیار دینال محبت دینال آئی دے جلسہ آئی دیئے بزم آئی دیئے کانفرنس تحفظ عقیدہ ختم نبوت دی عظیم عنوان دینالی نکات پذیرے. میں تے کیا کرنا بندہ نہیں بول دا بندے دا خون بول دے. جدو عقیدہ ختم نبوت دے تحفظ دیا واریان مومن تے مسلمان اتنے ٹھنڈے اور اتنے سست نہیں ہویا کر دے. مومن اور مسلمان اپنے عقیدے دا اظہار کیتا کر دینے اپنی عقیدت دا اظہار کیتا کر دینے پیار نلا کو تاجدار ختم نبوت. حضرات گرامی مل کر کے آکو تاجدار ختم نبوت. فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین. مل کر کے بولیے تاجدار ختم نبوت. کتنے رب کریم نے اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. مل کر کے بولیے تاجدار ختم نبوت. کتنے رب کریم نے اعلان فرمایا. حضرات گرامی توجہ کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم خود اپنی ختم نبوت دا ذکر اس انداز دے نال کر دینے. فرمایا انا خاتم النبیین. لوگو میں ہوں خاتم النبیین. محبوب جی خاتم النبیین کون ہوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا نبی
نبی بعدی لوگو خاتم النبیین اس عظیم ہستی نو کیا جاندہ ہے جنہ دے بعد قیامت آ سکتی ہے. بولو دوسرا نبی آ سکدا دوسرا نبی نہیں آ سکدا. حضرات گرامی توجہ کر دے جانا نبی بڑے بڑے آئے بڑی بڑی عظمت بڑی بڑی شان بڑا بڑا مقام لے کے آئے پر جڑی عظمت اللہ نے میرے تیرے پیر نو عطا کی تھی اللہ دی قسم کسے دوسرے نبی نو نہیں عطا کی تھی. میرے رب کریم نے اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. کہتے میرے رب کریم نے اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. حضرات گرامی نبی بڑے بڑے آئے بڑی بڑی عظمت بڑی بڑی شان لے کے آئے پر جڑی عظمت اللہ نے میرے تیرے پیر نو عطا کی تھی اللہ دی قسم کسے دوسرے نبی نو نہیں عطا کی تھی. آپ پھر آ کرتے پیار نال کیوں نہ کہہ جاواں یہ سب تو اونچی شان والا آ گیا یہ سب تو اونچی شان والا. تسی بھی میرے نال مل کر کے پڑھو سرکار دی نعت پڑھو میرے نبی دی نعت نال پیار کرو. کافر میرے نبی دی توہین کر دینے کافر میرے نبی دی گستاخی کر دینے. حضرت حسان میرے نبی دیاں نعتاں پڑھ دے جا رہے نے نبی پاک فرمان دینے حسان میریاں نعتاں پڑھ دا جا تو میرا دفاع کریں گا اللہ تیرا دفاع کرے گا. حضرات گرامی مل کر کے پڑھئے نئے سب تو اونچی شان والا آ گیا یہ رب تو رتبے پان والا آ گیا. کلیاں وچ توحید دے دیوے بل گئے کلیاں وچ توحید دے دیوے بل گئے. کیوں اے روشنی ورتان والا آ گیا یہ سب تو اونچی شان والا آ گیا یہ رب تو رتبے پان والا آ گیا. فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اے رب تو رتبے پان والا آ گیا. فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتوزروہ وتوکروہ وتسبحوہ بکرتا واسیلا. رب تو رتبے پان والا آ گیا یہ سب تو اونچی شان والا آ گیا. آخری جملہ توجہ دینا سنے آجے جیسے کسے دا پار او لوگو نہیں سی کوئی چاہندہ جیسے کسے دا پار او لوگو نہیں سی کوئی چاہندہ اے اونا دی پنڈ چان والا آ گیا یہ سب تو ماشاءاللہ تاجدار ختم نبوت دا نعرہ بھی آخر تے لگاؤ پھر استاد محترم دا بیان شروع ہوئے گا مل کر کے بولیے تاجدار ختم نبوت. حضرات گرامی میدہ سرے آسا جیسے کسے دا
یار او لوکو نہیں سی کوئی چاوندا اے او نام دی پنڈ چان والا آ گیا مل کر کے آگو سب تو اونچی شان والا اور میں نے ایک اور جملہ یاد آیا فیصلہ آباد دے اندر فکر آخرت کانفرنسی میں آخرت دے مناظر آخرت دیا سختیاں حشر والے دن دیا گرمیاں انہاں دا ذکر کیتا میرے بعد میرے استاد محترم دا بیان سی حضرت شاہ صاحب فرمان لگے بالکل حق کے قیامت والا دن بڑا سخت ہوئے گا سورج انسان دے قریب ہوئے گا قیامت والے دن پل صراط تو گزرنا ہوئے گا ہر بندہ ربی نفسی کہہ رہا ہوئے گا فرمان دے نے لیکن سانو اس بات دا حوصلہ ہوئے گا کہ اوتھے سرکار ہونگے بولو بولو اوتھے سرکار ہونگے پھر کیوں نہ کہہ جاواں تینوں حشر دا کی ڈر وہابیا تینوں حشر دا کی ڈر وہابیا اے تیرے بخشان والا آ گیا اے تیرے بخشان والا آ گیا مل کر کے آکو اے سب تو اونچی شان والا ورفعنا لک ذکرک اللہ نے میرے محبوب نو بڑیا اچھیاں شانہ عطا کیتیاں نے وقت اجازت نہیں دیندہ میں اسی بات اکتفا کرنا آخر دعوائیان الحمدللہ رب العالمین